تھا، میں تیری نسل نہیں دے تھا، میں تیری قوم نہیں دے تھا، میں تو محبوب دیا داما دے تھا، جتھا میرے محبوب دیا داما جلوہ گر تھی وین اتھا میں رب دیا رحمتہ دا نزول تھی۔ رب صرف محبوب دیا داما دے تھے، محبوب دی خاطر رب نے ہر انعام نوازے ساکو، سب کچھ آقا دی ذات پاک ہے، جہدے دل دے وچ آقا دی محبت ہے، حضور دا غلام ہے، خدا دی عزت دی قسم چاہتے آدھا آج دی این ایک رات دے صدقے جناب بندہ جنہ نبی دے وسیلے نال منگسین رب کو معاف کر دے اور بڑی معذرت دے نال تلخ گالی ہیں اور حضور دی ذات پاک دا فرمان ذیشان ہے ایسا لوگ سادے بال گھرن دے جناب بندہ تیڑیاں پٹاخے اے بام باری اے کوئی سنیہ دا طریقہ نہیں، اے کوئی مسلمانہ دا طریقہ نہیں۔ حضور دی ذات پاک نے فرمایا من اذا تشبہ من قوم فاہوا حضور علیہ السلام دی ذات پاک نے فرمایا جیڑا کہیں قوم دی شباہت رکھے ہونا دے وچو ہے ایک دیوالی مناونا یہودیاں دا کام میں، کافرہ دا کام میں، ہندوہ دا کام میں، اے ہندوہ دے جڑے پنڈے تن اے انہاں دا طریقہ رائج کیتا گئے، مسلمانہ دا نہیں، سادے واسطے عبادت دی رات دے نہ کہ بم باری کرن دی رات دے۔ سادے بندہ اے مقام عبرت ہے، اسا لوگ اپنے ہتھوں دے نال اپنے بالا کو اے چیزاں گھنتے دینے ہیں، کل کوئی ہنا جوان تھی انہیں ہنا دے بعد یہ کچھ کرے سن بل او تھی سن بل او یہ کچھ کرے سن تو سا اندازہ کر گنو حضور کی ذات پاک نے منع فرمائے کہ ہر او کم جڑا کہیں غیر قوم دا ہوئے غیر مذہب دا ہوئے وہ کو تسا اختیار کر گن سو تو آدھے تے اونڈے وچ کوئی فرق نہیں رہے مننا اے نبی سے دا فرمان ہے اصلا جلے میرے نبی سے دا فرمان کو کانڈ دے پچھو پاتے سادے واسطے تباہی ہے سادے واسطے بربادی ہے اُدھا نتیجہ کیا نکل دے اُدھا نتیجہ ہے جڑے میرے انسان حضور دے فرامین کو پسے پشت ساٹ دیں دے جناب بندہ گھر دے وچ جنگ بھی کھڑی ہے گھر دے وچ فساد بھی کھڑے کوئی بندے چھوٹے دا ادب و احترام نہیں رہے دا کوئی دین دا درد نہیں کوئی دنیا دا خوف گئے نہیں جناب بندہ کوئی اللہ دے رسول دا کوئی پتہ نہیں پوری زندگی چھí گئی ہے میں الگ اعلان جملہ تھا چٹیاں داڑیاں سا لوگاں جا تھی گئن سا کو اے پتہ کہنی کہ الحمد وچ رب آدھا کیا پائے سا کو زندگی چھí گئی ہے بالا کو قرآن پڑھیں دے مدرسے دے وچ جناب بندہ پتہ نہیں